کے جانا چاہیے. ہن تسی کی کہندے ہو؟ انہوں نے آکھیا بی بی آ تیرا تھوڑا تھوڑا سامان اسی اپنی سواریاں تے رکھ لینے آ, تینوں بھی بٹھا لینے آ. حضرت مائی رابعہ بصری اللہ دی بارگاہ دے اندر شکایت کرن لگیاں میرے مالک و مولا اے رابعہ تیری عبادت کرن والی, تیری بارگاہ دے اندر سر جھکاون والی, میں تے دعا کیتی سی مولا میں ہر لمحہ ہر گھڑی تیری عبادت کرنی آ. یا اللہ مینوں اپنے گھر دی زیارت کرا دے. جے یا اللہ مینوں بلا ہی لے آئے تے پھر مینوں اج جنگل دے اندر بلا کے کیوں پریشان کیتا ہے؟ میری سواری کیوں مار چھڈی ہے؟ اینوں کہندی اللہ نو کہندی ہے. حضرت مائی رابعہ بصری اللہ نو کہندی یا اللہ یا تے مینوں بلانا ہی نہیں سی, جے بلایا تے مینوں پریشان نہ کردا. حضرت مائی رابعہ بصری اے الفاظ ادا کردیاں نے. حضرت شیخ فرید الدین عطار لکھ دینے حضرت مائی رابعہ بصری دے حال شکایت والے جملے پورے نہیں ہوئے, میرے اللہ نے رابعہ دی سواری نو زندہ فرما چھڑیا ہے. مسلمان بھائیو ذرا توجہ فرمانا. حضرت مائی رابعہ بصری اپنی سواری دے اوتے سوار ہو کے ٹریاں نے. حضرت مائی رابعہ بصری نے اپنی سواری واسطے دعا کی تھی, اللہ تعالیٰ نے اس مری ہوئی سواری نو اس مردہ گدے نو زندہ فرما دیتا. اگر کسی دے ذہن دے اندر شک ہوئے تے ہو ہی نہیں سکدا. آؤ میں تانوں دکھانا شیخ فرید الدین عطار دی کتاب تذکرۃ الاولیاء دے وچوں پوچھ اپنے مولوی نو شیخ فرید الدین عطار کون ہے, شیخ فرید الدین عطار کون ہے؟ جدو پوچھے گا پھر تینوں دس دے گا اللہ نے کتنا علم عطا فرمایا. کتنے بڑے عالم دین تے معتبر عالم دین نے جنہاں نے اپنی کتاب کے اندر واقعہ بیان فرمایا ہے. حضرت مائی رابعہ بصری نے دعا کی تھی, اللہ تعالیٰ نے سواری نو زندہ فرما دیتا. ایک راوی کہندا ہے اللہ نے اتنی طویل عمر عطا فرمائی اس سواری نو عرصہ دراز تو بعد میں اس سواری نو مکے دی گلیاں دے اندر فروخت ہوندیاں ویکھدا رہیا واں. عزیزان گرامی ذرا توجہ فرمانا. حضرت مائی رابعہ بصری حج کر دیاں نے, خانہ کعبے دا طواف کر دیاں نے, خانہ کعبے دا طواف کیتا, حجر اسود نو چومیا, مقام ابراہیم تے نفل پڑھے نے. ان الصفا والمروہ من شعائر اللہ, انہاں پہاڑیاں دے درمیان سائی کر دیاں رہیاں نے. جدو حج کر کے حضرت مائی رابعہ بصری واپس آ گئیاں نے. ہن حضرت مائی رابعہ بصری دا دوسری مرتبہ دل کردا ہے مسلمانوں پوچھو نہ حاجیاں دے کولوں جڑے ایک باری زیارت کر کے آندے نے آ کے کہندے نے او ویلا کدوں ہووے میں دوبارہ جاواں, میں دوسری مرتبہ جا کے کعبے دا طواف کراں. لیکن حضرت مائی رابعہ بصریہ نے آپ نے کتنے کمال دی بات کی تھی. آپ فرماندے نے میرے مالک و مولا تیرا کعبہ عزت والا, مقام ابراہیم عزت والا, صفا مروہ دیاں پہاڑیاں تیریاں نشانیاں نے مولا برکت والیاں. کعبے دا طواف کرنا برکت دا کم میں ثواب ملدا ہے. یا اللہ حجر اسود نو چومنا بڑی فضیلت دا کم ہے میرے مالک و مولا. پر حضرت رابعہ دا عشق ایتھوں اگیا. حضرت مائی رابعہ بصری اللہ دی بارگاہ دے اندر کی کہندیاں نے میرے مالک و مولا کعبہ پتھر دا بنیا میں مٹی دی بنی. یا اللہ مٹی مٹی نو ملن جائے, مٹی مٹی دا طواف کرن جائے, مولا گل پھبدی نہیں. اے بات منیاں کہ کم برکت والا ہے, لیکن یا اللہ میرا عشق تھو گیا. اللہ دی بارگاہ دے اندر دعاواں کردیاں نے تے کی کہندیاں نے مولا میرا دل کردا ہے میں تیرے کعبے ضرور آواں, میں حجر اسود چوماں, میں صفا مروہ دی پہاڑیاں دے درمیان دوڑا, لیکن ایک شرط تے آواں گی جے مینوں اپنا دیدار عطا فرماویں تے, جے مینوں اپنا دیدار عطا فرماویں. مسلمان بھائیو ذرا توجہ فرمانا. ہن حضرت مائی رابعہ بصریہ جڑیاں نے اپنی سواری دے اوتے سوار ہوندیاں نے. حضرت مائی رابعہ بصری ٹر پیندیاں نے. ادھر بلخ شہر دا بہت بڑا اللہ دا ولی نام حضرت ابراہیم ادم مصری صاحب ذرا توجہ فرمانا. ابراہیم ادم اللہ دا ولی ہے, بلخ دا بادشاہ سی, لیکن بادشاہت نو چھوڑ کے